ہر ویلے اوقات دے وچ رہے، ہر ویلے اوقات دے وچ ودھنا، اوقات نوں ودھ کے وہ کھٹ پیندے جڑے ودھن لگے بکتی جذبات نوں ودھ کے۔ تو آدم ذات ہے، ذات وچ رہے گل بات نہ ذات نوں ودھ کے یہ بھی فرحت آپ کٹی پیندی جی نکلے بات نوں ودھ کے۔ میں کو لگتا ہے تھوڑا جہا ٹھنڈے تھا بیٹھے ہو گنے ہو
Ah.